السلام علیکم۔ پنجاب تے پنجابی سلسلے دی دوسری کڑی۔ کل اسیں پنجاب دی گل کیتی سی، ہن اسیں گل کراں گے پنجابی زبان دی۔ پنجاب دا کیویں کیویں وکاس ہویا، اوہ پچھلی گل ہو گئی۔ ہن آواں گے پنجابی زبان دا جیہڑا وکاس ہے، ایہہ کس طرح ہویا۔ ایسے طرح اسیں پنجابی قوم جیہڑی ہے، قوم اوہ ہوندی ہے جیہڑی اک بولی بولے، اوہدا وکاس وی تہانوں دساں گے۔ ہن پنجابی، کل کجھ چیزاں دسنا بھل گیا سی، اوہ میں کہیا اج دس دئیے۔ فارسی دا لفظ پنج، آب، ہاں جی، دارا۔ فارسیاں دا، ایرانیاں دا اک حکمران سی، اوہدے وڈیاں وڈیریاں نے پنجاب تے حملہ کیتا، اودوں اوہناں نے نام دتا پنج آب، پنج پانی، اکٹھا مل کے ہو گیا فارسی چ پنج آبی۔ اوہی پنج دریا، جہلم، چناب، راوی، ستلج تے بیاس۔ سنسکرت چ دیکھیے، پنجا آب، پنجا پنج، اوتھے وی پنج آب نیں۔ دریائے ستلج ہے ساڈا جیہڑا، مہابھارت چ وی ایہدا ذکر ہویا، ساریاں نوں پتہ۔ کتاب لکھی گئی آریا واترا، اوہدے چ وی ذکر ہویا پنجا نادا۔ کجھ کہندے نیں جی پنجند توں ایہہ لیا گیا، جتھے پنجے دریا ملدے نیں۔ کجھ جیہڑے نیں تاریخ دان، اوہ کہندے نیں جی پنجا آبا جیہڑا، پنجا نادا وی، کیونکہ ندی نوں کہیا جاندا ہے۔ آریاں نے لکھی سی نا، آریان قوم جیہڑی ہے ایشیا دے وچکاروں اٹھ کے آئی سی صدیاں پہلے، ہزاراں سال پہلے۔ اوہناں نے اک کتاب لکھی سی پنجا آریا واترا، سنسکرت سی اوہناں دی زبان، تے اوہدے وچ لکھی گئی پنجا نادا۔ اوہدے چ ذکر سکندر آیا۔ سکندر دے آن توں پہلے، سکندر دے آن توں پہلے گولڈن فیلڈ we ایہنوں کہیا گیا۔ یورپی لکھاری نیں تاریخ دے، اوہناں نے لکھیا گولڈن لینڈز۔ دو واری سونا دیندی۔ اک کتاب میں پڑھن ڈیا، میں کہیا جی پنجاب دی اوہ زمین ہے جیہڑی سال چ دو واری سونا اگلدی ہے۔ میں سوچیں پے گیا۔ اوہ فیر تھوڑا جیہا غور کیتا تے پتہ لگا کہ کنکاں پک جاندیاں جدوں، سونے وانگوں ہی چمکدیاں، تے جدوں مونجی دیاں منجراں پک جاندیاں، اوہ وی تے سونے وانگوں ہی چمکدی ہے۔ تے میں کہیا، واہ گوریا، صحیح لکھیا ای۔ تے یونانی دے وچ وی لفظ ملدا ہے، پینٹاپوٹیمیا۔ کجھ پینٹاپوٹامیا کہندے نیں۔ اوہی زبان، یونانی زبان، الفا بیٹا گیما والی۔ اوہدے وچ پینٹا پنج۔ ایہہ جیہڑے کیمسٹری پڑھدے نیں، اوہناں نوں پتہ ہے۔ ریاضی چ وی ہے، امریکہ دی پینٹاگون، پنج کونیاں والی، پینٹا پنج، پوٹامیا دیش، اس طرح میزوپوٹامیا۔ ہاں جی، بڑی پرانی تاریخ ہے، ایہدے تے گل کراں گے۔ ایہہ تے ہو گئے پنجابی، کدوں دے ایتھے آئے سی۔ تے ہن پنجابی زبان دے بارے چ ویکھنے آں، کیونکہ ساڈا گل ہی اوہ ہے۔ موجودہ دور دے وچ جیہڑا سماں چلدا پیا، لکھاریاں نے، وڈیاں دو تفریقاں کیتیاں۔ اک ہے شاہ مکھی، دوسری ہے گرمکھی۔ گرمکھی وی کہندے نیں۔ چڑھدے پنجاب دی سرکاری زبان گرمکھی ہے، گرمکھی۔ تے جیہڑی بولی جاندی ہے، جیہڑی اسیں بولدے آں لہندے والے، شاہ مکھی۔ بڑا کم ہویا۔ بڑا جیہا کم ہویا۔ PhDیاں کیتیاں پنجابی زبان تے لوکاں نے، تحقیقاں کیتیاں، ایوارڈ لئے۔ تے پنجابی نوں کہندے نیں جی انڈو یورپین language, Indo European language, ہاں جی، تے ہند یورپی زبان، اوہدا وکاس ہو ہو کے ایہہ پنجابی ساڈے کول آ گئی۔ تے سب توں بہتی جیہڑی بولی جاندی اے، ایہدے لہجے جیہڑے نیں، اوہ پنجابی بولن والیاں دی جیہڑی تعداد اے، ایہدے چ کوئی ابہام اے، گل سدھی نہیں اے، کلیئر گل کتے نہیں لبھدی کہ کنے کو پنجابی بولن والے نیں۔ اک اندازے دے مطابق ہی جیہڑا اے نا، تے 30 کروڑ لوک جیہڑے نیں پاکستان تے انڈیا دے وچ تے پوری دنیا چ، جیہڑے ساڈے لوک ایتھوں جا کے دنیا دے مختلف ملکاں دے وچ، ریاستاں چ جا وسے، پنجابی جیہڑے بولدے نیں، تے 30 کروڑ دے لاگے لاگے ہے نیں۔ موٹا موٹا اندازہ اے، گھٹ ودھ ہو سکدے نیں تھوڑے بہتے، بہتے ہی نہیں۔ کیونکہ اگے میں اک اوہ دتا وے تہانوں کہ 30 کروڑ، کہ کروڑ گھٹ ہی ہون گے، اس توں زیادہ نہیں ہون گے۔ انشاءاللہ بہتے ہون گے۔ فیر پنجابی جیہڑی اے، ایہدے بولن دے لہجے نیں۔ کی کردا سیگا، کتھے گیا وا، اسیں کہندے کتھے گیا ایں، ماضی وچ انج بولنا، کتھے گیا وا، توں جایا کردا، میں آیا کردا۔ شکرگڑھ والی سائیڈ تے، ماجھے توں اتلے پاسے۔ تے کیونکہ ماجھی بولی بہتی بولی جاندی اے۔ کیہڑے علاقیاں چ؟ لاہور، شیخوپورہ، گوجرانوالہ، امرتسر، گرداسپور۔ ایہناں شہراں دے نہیں، علاقیاں دا دس رہے آں کہ ایتھے ماجھی بولی بولی جاندی اے۔ اس توں علاوہ دوآبی، دوآبے دے علاقے چ، مالوائی پنجابی دی قسم اے، پوادھی، ایہہ وی پنجابی دی قسم اے، پوٹھوہاری، ساڈے پنجاب جیہڑا وے پاکستانی پنجاب، ایتھے بولی جاندی اے، جہلم، چکوال، راولپنڈی، اتے حویلیاں تک، ہزارہ وچ وی پوٹھوہاری بولی جاندی اے، تقریباً اوہدی ہی۔ لہندی تے ملتانی۔ ملتانی جیہڑی اے، اوہدا نواں ناں آ گیا جی سرائیکی اے جی۔ اگلی ویڈیو چ باقی گل کرنی اے، ٹائم بہتا ہو گیا۔ اپنا خیال رکھنا تے دعا کرنا میرے واسطے۔ رب سوہنا کرم کرے۔ تہانوں تفصیل دینے آں اپنی زبان چ۔ تے پنجابی، پنجابی چینل تہاڈا اپنا اے، ایہنوں سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو۔ گھٹ ہی لبھدے جے جیہڑے اپنی ماں بولی دے وچ بولدے نیں۔ بڑا مشکل کم اے جیہڑا پھڑ لیا تہاڈے بھرا نے۔ تے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو۔ اگر کوئی گھاٹا وادھا اے، تھلے جیہڑا اے کمنٹ کرو تے انشاءاللہ اوہ گھاٹا وادھا پورا کیتا جائے۔